نواز حیدری صاحب سے کہ وہ ممبر حسین پر آئیں تو فضل علوم صاحب بیان کریں. بابا دے بلند صلوات. شیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. بلند صلوات. والعاقبات للمتقین الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین. سونے نبی دی ذات تے بلند صلوات. اللہم صلی علی محمد وآل محمد. نعرہ تکبیر. اللہ اکبر. سجدہ مولا تم سلامت رکھے. نعرہ رسالت. یا رسول اللہ سلم. نعرہ حیدری. حسینیت. یزیدیت. ان کے درود پڑھو محمد وآلہ. قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربی. مسلمان کٹھے ہو کے آ کے آدھے یا رسول اللہ اساں بتاں پوجدے رہے ہیں, درختاں پوجدے رہے ہیں, ستاریاں پوجدے رہے ہیں, تساں سانوں سیدھا دین دسیا ہے, اساں تانوں اجر دینا چاہنے ہیں. میرا رسول بھائی جان اتنی دیر تائیں اپنی زبان نو حرکت ہی نہیں دیتا جتنی دیر تک وہی نازل نہ ہو. انہوں نے سوال کیتا ہے, سرکار نے خاموشی اختیار کی تھی, اللہ نے وہی بھیج دی تھی. میرا حبیب انہوں نے آکھ دے کیا آکھنا ہے؟ قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربی. میں تاڑے کولوں کوئی اجر نہیں مانگدا, بس ایکو گل میرے قریبیاں دے نال مودت رکھو. مودت دا لفظ ہے یار, دو میں نوجوان سے سامنے آؤ. آپ کو داری زندگی ہو ایک طرف سامنے. اللہ علیہ محمد صلی اللہ کوئی تو ٹول آ بھی لگے تے کہی دے چلو بندہ دی 50 سال تو تیز تے ساڈا آنے والا مستقبل مولا تہاڈی زندگی کرے. سرکار نے آکھیا بس ایکو گل میرے قریبیاں دے نال مودت رکھو. محبت دا لفظ نہیں, مودت دا لفظ. محبت تے مودت وچ فرق کیا ہے؟ پڑھے لکھے حضرات تشریف فرماؤ. جتھے محبت ہوے اوتھے کدی نہ کدی نفرت ہو جاندی. پتر بڑا فرما بردار, ماں دی ہر گل من رہے, کوئی وقت آ جائے ماں دی ایک گل نہ منے, ماں بھی اسے کو نفرت ہو جاندی. محبت کس نو آکھیا جاندا ہے؟ نہ ہو ختم ہون والی کشش نو, الفت نو بائی جان محبت آکھیا جاندا ہے. لو میں آسان کرن لگا, مچھلی پانی دے نال محبت رکھ دی, اس تو بغیر زندہ نہیں رہ سکتی. مچھلی نو پانی تو باہر کڈ لو بھائی جان, اس کی کیا کیفیت ہوندی ہے؟ تڑپ دی ہے. تڑپن تو بعد کربٹا تبدیل کر دی ہے. جس ویلے بالکل کربٹا تبدیل کرن دی شکل مک جاندی ہے نا, منہ کھلیندی ہے تے بند کریندی ہے. مینوں ایک واری جاون دے. سانوں کیوں پتہ لگے کیڑا بندہ محبت اہل بیت رکھ دے یا کیڑا نہیں؟ جیڑا بندہ بھائی جان, میں ایسے چہرے ویکھ رہا مجلس دے وچ موجود نے, جیڑا بندہ 2 دن ذکر محمد وآل محمد نہ سنے تے اپنی طبیعت وچ بے چینی ویکھے, سمجھو محبت اہل بیت رکھدا. صدا دیو محمد وآل محمد صلوات. آیت پڑھ دیتی ہے بھائی جان, میں ایک حدیث پڑھ کے جٹکی جی مثال پڑھ کے تانوں کتا سناواں گا, اور کتا تاڑے دل دیاں تختیاں تے لکھنا چاہنا. گل میں او کرنی ہے بھائی جان جتھوں تک میری آواز جا رہی ہے, جیڑا بندہ سنے تے یہ گل آکھن تے مجبور ہو جاوے شاہ نواز حیدری جو کچھ آکھ رہا ہے سچ ہے. جی ماشاءاللہ. حدیث پڑھنی ہے بھائی جان, انا مدینۃ العلم و علی بابھا. اسی سارے ایک بھائی جان, کوئی فرق نہیں. ایک درخت دیاں 2 شاخاں نے, ایک دا نام اہل سنت ہے, دوسرے دا نام اہل تشیع. کوئی فرق ہے ہی نہیں. جڑا رسول پاک دی ہر گل مان لوے بھائی جان, اس نو آندے نے اہل سنت, تے جڑا مان کے عمل کر لوے اس نو آندے نے اہل تشیع. گلتے میں گھر گئی اسامہ نہیں کرنے ہیں نا. جڑا رسول پاک نے آکھیا من کنت مولا, جس کا میں مولا اس کا. رسول پاک دی ہر گل دے وچ بھائی جان حکمت ہے, کیونکہ وہی تو بغیر سرکار اپنی زبان میں حرکت ہی نہیں دے. اس حدیث تے غور کریا کرو. سرکار نے فرمایا من کنت مولا,
مولا فہذا کہ جس دا میں مولا ہے اس دا جی تے جڑے رسول نہیں مولا نہیں مانتے انہاں نے علی نوں کیوں صدا جی مولا تنو باشا رکھے مولا تعالی ملن وچ کر برکت عطا فرمائے بھائی جان حدیث پڑھ دیتی ہے آیت پڑھ دیتی ہے میں ہوں کہتا تانوں سناون لگا تاڑے دل دیاں تختیاں تے لکھنا چاہنا بھائی جان ماشاءاللہ کسے دے والدین دی عزت کرو احترام کرو تے اس دی اولاد تہاڈا حیا بڑا کردی ہے کہ ساڈے والدین دی عزت کردا ہے مولا دی لقب ہے بو تراب مٹی کا باپ مٹی کا باپ آج سے اگر وفا کرو گے تم سے آل وفا کرے گی حدیث کا آیت کا ترجمہ آج سے اگر وفا کرو گے تم سے آل وفا کرے گی مناؤ گے اگر سخی حسین کا غم تو بنت زہرا دعا کرے گی تو بنت زہرا دعا کرے گی چھوڑ کے سارے جھوٹے راہ پر آؤ سارے نبی کے در پر امام اگر بوتراب ہوگا قبر کی مٹی حیا کرے گی محمد والے محمد بلندر صلوات کی ہو گئی بڑی مقبول مجلس سے میں اپنے مقصد والے پاسے ہوں دیر نہ ہو جب سفر بھی بڑی دور تک کرنا ہے کائنات رسول مسجد نبی تشریف فرما جمعہ دا روز ہزارہ دے حساب دے نال صحابہ کرام تشریف فرما کائنات رسول نے فرمایا کہ مطلعانہ نماز پڑھیا کرو روزے رکھیا کرو حج کریا کرو زکات دیا کرو رات میں عبادت کریا کرو تاڑے جو چند بندے میں آنے جی سانو عبادت بڑی اوکھی لگ دی ہے سردیاں دے وچ وضو کرنا بڑا مشکل ہے کہ میں راتی دعا کیتی ہے میرے اللہ میری امت واسطے آسانیاں پیدا کر دعا مستجاب ہوئی ہے خالق نے آکھے انہوں نے سویرے گل آکھتے کہ چار چیزاں دی طرح محبت نال دیکھنا عبادت ہے پڑھنا کچھ ہی نہیں جدو سرکار نے آکھے نا چار چیزاں دی طرف محبت نال دیکھنا عبادت ہے پڑھنا کچھ ہی نہیں ایک بندہ مجمع چ اٹھیا اس نے آکھے یا رسول اللہ پڑھنا کچھ ہی نہیں سرکار فرمایا نہیں کچھ ہی نہیں پڑھنا صرف محبت نال دیکھنا ہی تاڑی عبادت ہوں گا یا رسول اللہ جلدی تو سوچ آج کا کیڑی ہیں سرکار فرمایا نے سب نالوں پہلے کوئی نوجوان مسکرا کے اپنے والدین دے چہرے والے ویکھے اس کی بہت بڑی عبادت سبحان اللہ اور رسول فرما رہے ہیں بھائی جان جڑے اللہ دے حکم تو بغیر اپنی زبان نو حرکت نہیں دے کوئی نوجوان مسکرا کے اپنے والدین دے چہرے والے دیکھے اس کی بہت بڑی عبادت سرکار فرمایا دوسری چیز کوئی بندہ قرآن نہ پڑھیا ہوئے کہ اس کا دل کرے اگر میں قرآن پڑھیا ہوتا تو میں پڑھتا سرکار فرمایا نے باوضو ہو کے قرآن ہاتھ وچ نپ لوے انہاں لفظاں دی طرف دیکھتا جاوے اس کی عبادت ہے سبحان اللہ تیسری چیز سرکار فرمایا خانہ کعبہ کی طرف محبت نال دیکھنا دو گنا ذہن چ رکھ کے کہ اے اللہ دا گھر ہے تے علی دا زچا خانہ ہے اے دو گنا ذہن چ رکھ کے جڑا بندہ محبت نال کے اپنی طرف دیکھے اس دی عبادت ترے گنا دس دتیاں چوتھی گل سرکار فرماندے نے آئینہ علی کرم اللہ وجہو علی دا چہرہ دیکھنا ہی عبادت ہے علی دا چہرہ دیکھنا عبادت ہے سرکار نے فرمایا بھائی جان مجھ میں دوئی بندہ اٹھیا اس نے آکھا یا رسول اللہ دنیا فانی ہے نبی آئے نے ٹور گئے کل سرکار علیہ السلام نے دنیا فانی تو ٹور جاون اسی تیسی عبادت تو محروم رہ گئے سرکار فرمانے نہیں علی دا ذکر کرنا بھی عبادت ہے علی دا ذکر کرنا بھی عبادت ہے ایک اور بندہ مجھ میں اٹھیا اس نے آکھا یا رسول اللہ کوئی وقت آوے علی دے نام دے پابندیاں لائیاں جاون اے وقت گزر چکے ہیں مطلب کر باسی دو پابندیاں لگ گئی ہیں کوئی علی دا نام نہ چاہے کوئی علی دا نام نہ چاہے اس بندے پوچھا یا رسول اللہ اگر علی دے نام پہ پابندیاں لائیاں جاون کوئی علی دا نام نہ چاہے سرکار فرماتے پھر بھی تسی ایسی عبادت تو محروم نہیں رہ سکتے علی دے نال دل دے نال محبت رکھنا بھی عبادت ہے فرمایا کس نے بھائی جان تاہا یاسین یا المزمل یا المدثر وما ارسلناک الا رحمت للعالمین نے فرمایا اس نے جڑا تمام نبیوں دا سردار ہے تے تمام کائنات واسطے رحمت بن کے آئے عمل کنے کیتا ہے بس ابھی میرا مقصد ہے گل سے چ رکھنی ہے علی دا چہرہ دیکھنا عبادت ہے 19واں سپارہ سورۃ النمل حضرت سلیمان بن داؤد پیغمبر اے وہ اللہ دا نبی جس نے ہر شے تے راج کیتا ہے ہر شے تے شاہی کیتی جنات تے قبضہ ہواواں تے کنٹرول
پرندیاں دے بولیاں بولیندا کیڑیاں دے نال گلاں کردا اپنے قافلے نوں لے کے سلیمان نبی وزیر سفیر گھوڑے تے سوار نال ریا نال طویل لشکر لے کے وادی نمل دے وچ داخل ہوئے نے کیڑیاں دی وادی ہے وادی نمل 19 سپارے چ پڑھ رہے ہیں کیڑیاں دی سردار کیڑی آندی ہے جلدی کرو اپنے اپنے بلاں اپنے اپنے گھراں چلے جاؤ سلیمان نبی دا لشکر آ رہا ہے سانو رون دے سی ملیاں میٹ کرتے سی ساڈا قیمہ بنا دے سی بھائی جان کیڑیاں دی رفتاراں تیز ہوئیاں اللہ دے نبی نے اس کیڑی دی آواز سنی اوتھے جا کے اپنا لشکر روک کے کروڑ ہا کیڑیاں دے وچ اس کیڑی نوں اپنے ہاتھ تے بلا کے فرمائے دین اے اعلان تے کیتے اے اعلان تے کیتے کیڑیاں دی جی اللہ دا سچا نبی تو جاندی نہیں نبی معصوم ہوندے میری عادت ہے میز دے ہاتھ مارنی میں تو جانتی نہیں نبی معصوم ہوندے جی اللہ دا سچا نبی جانتی ہے نبی معصوم ہوندے پھر تو کیوں اعلان کیتا ہے کیڑی نے مسکرا کے بھائی جان گل کیتی ہے سمندر کوزے دے وچ بند کر دیتا ہے کیڑی نے کیڑی آندی اللہ دا سچا نبی کی گل تے نسا اس پورے کافلے دے وچ معصوم تے تو کلا ہی ہے نا تے جڑے تیرے سچے تے کھپے نے انہاں نے ساڈے نال گل اللہ کا نبی مسکرا پیا کیڑی نوں تھلے لاونا تاکہ محبت ہونے کی جملے لاہور اضافہ تھلے لاونا دل پیڑی کیڑی آ کے نا گل نبی نوں تھلے نہ لاوی مینوں اپنی قسمت تے فخر ہو رہا ہے ناز آ رہے اللہ کا نبی فرمایا کہ کو جے ناز اے تے کتنا جی مخلوق ہے آندی اللہ دا سچا نبی کی گل تے کسا سواری افضل ہوندی ہے کہ سوار افضل ہوندا ہے کیا کہنے واہ واہ اللہ کا نبی فرمایا ہے سواری نہیں سوار افضل ہوندا ہے آندی پھر اپنی قسمت تے ناز کیوں نہ کراں تیری سواری ایک گھوڑا ہے تے میری سواری اللہ کا نبی ہے حسین تے معراج کراواں جنت دے لباس پا کے دوویں شہزادے آ گئے زکریا نوں آندے نے کڑی دے نال کڑی ملاونا سبحان اللہ جنت دے لباس پا کے دوویں شہزادے آ گئے اما جان نے جنت چوں کپڑے منگا دیتے نے نانا جان سواری ہو چاہیے جڑی اج تک کسے نوں نصیب نہ ہوئی میرے رسول نے ایک شہزادے نوں چاہے سجے پاسے وہ نوں چاہے کھبے پاسے بھائی جان مدینے دی پہلی گلی دا چکر لایا عید دا دہاڑا ہے پہلی گلی دا چکر لایا دوسری گلی دا چکر لایا نا جس ویلے کوئی صحابی دیپ پہ یہ دیکھ کہنے سبحان اللہ سواری کتنی افضل ہے سرکار فرماتے ہیں ایک کیوں نہیں آتا سوار کتنے افضل ہے حسین کی ذات بلند تر صلوات محبت پہ تیسری گلی کا رخ بدلے نا تے امام حسن مجتبی دی آواز آندی ہے نانا جان یہ جتنے بچے گھوڑے تے سوار نے اٹھاں تے انہاں دے ہتھاں دے وچ اٹھانیاں گھوڑے دیاں لجاماں ساری سواری دیاں لجاماں کوئی نہیں کائنات دے رسول نے ول لے دیاں زلفاں کھولیاں پائی ایک پاسے امام حسن مجتبی نوں بے پاسے امام حسین نوں نہ پاک میرا مولا فرمایندا ہے اج نبوت دیاں راساں امامت ہے گل ذہن چ رکھنی ہے بھائی جان تو کہنا جڑی گل دا علی دا چہرہ دیکھنا عبادت ہے جب جتھے شروع کیتی اوتھے مقام نہیں ہے بھائی جان ہزاراں سال گزر گئے اس وادی نمل دے وچ چار صحابی رسول کے مولا کل گھوڑیاں تے پانچ ہستیاں سوار صحابی رسول کہڑے سرکار سلیمان محمدی بوذر کمبر مقداد چار صحابی رسول کے مولا کل پانچ ہستیاں گھوڑیاں تے سوار وادی نمل داخل ہوئے سرکار سلیمان محمدی دیپ پہ یہ دیکھ کہنے نہیں آئی سرکار اتنی سیاہ زمین میں آج تائیں نہیں دیکھی ایتھے کوئی عذاب نازل ہوئے تیرا تے میرا مولا نبیوں دا مشکل کشا حسنین دا بابا کعبے دا کعبہ محشر دا جاج تے مومناں دی لاج سرکار ایتھے کوئی عذاب نازل ہویا ہے سرکار فرماتے نہیں سلیمان ایتھے عذاب نہیں نازل ہویا ہے جس تو سیاہ زمین سمجھ رہے نا کہ اس کو کیڑیاں دی وادی آندے اس دا نام وادی نمل ہے سرکار سلیمان فارسی گھوڑے تو تھلے رہتے ہیں وہ کبریا نے وکری جاتے رکھ کے آسمان دے پاسے دیکھ کے اندر نے لیا لیا بہ اوزار جیڑی جان دی نا کیڑیاں دی تعداد کتنی ہے تیرا تے میرا مولا حسنین دا بابا الف لام میم المومنین بین الباب الروم تیرا تاج اولیاء سینا ثابت القدم جیمنا جہاد المنافقین اینا نفس المومنین سینا قابل آسمان ولایت دارنا دعائے مصطفیٰ زامنا ذاکر اکبر رینا رحبر و کامل زینا زوج بطول سینہ ساکے کوثر سینہ شیر خدا سواتنا صدیق اکبر سواتنا زامن جنت کوئنہ کا
کہ میں علی بھی جاننا انہاں کیڑیاں دی تعداد کتنی ہے میں تے یہ بھی جاننا دے وچ نر کتنے نے مادہ کتنی امام دے منہ گل نکلی بھائی جان امام تے نبی دے منہ گل نکلے تے عطایت واجب ہو جاندی سرکار فرما میں بھی جاننا نر کتنے مادہ کتنی ہے کیڑیاں دو شے تقسیم ہو گئی ہیں نارا لہدا ہو گئے مادہ لہدا ہو گئی تھلے تراب نکل آئی مٹی نکل آئی سرکار سلیمان محمدی تھلے بیٹھے تن لایا جمل لگ پائے مودت وچ دمانا پاون لگ پائے سرکار علیہ السلام فرمیندے نے سلیمان کیا بن گئے کیوں دمانا پاون لگ پائے سرکار سلیمان محمدی فرمیندے نے میں کن لایا جس دا نال تراب ہے جنہاں دے وچ لباس پکے ہو کے میں کن لایا جس دا نال تراب ہے سردار یت دی قوم اپنی کوپئی کرتی آپ خطابے کیڑا اج چھوڑ دیو اپنے پنڈاں نوں اج وقت بہو نایاب ہے اج او آگے ساڈی نگری وچ دا چہرہ تکڑا چلا ایک جملہ تاڑا سنایا ایک ہو رہا کہ میں بعد مصاحب دا جملہ پڑھنا سرکار علیہ السلام جنگ دے وچ مصروف ولایت مدد کر دیئے اگر یقین محکم ہو سرکار جنگ دے وچ مصروف دشمن نے نیزہ ماریا سرکار نے نیزہ ناپ لے ناپ کے سرکار نے دشمن دے پاسے ویکھے نہیں سرکار نے ہوا سکے یہ یہودی قریب آ کے اندر علی قیمتی نیزہ میرے پاسے مارے ہیں میں تیرے تے وار کیتے تو میرے تے کر سرکار فرمیندے نے میں کائنات دا امام ہاں علی میں تیری گل نہیں سمجھیا سرکار فرمیندے نے میری انگلاں دے درمیان دے یہودی نے دیکھنا شروع کیتا ہے نیزہ جا رہے ہیں دریائے دجلہ دے وچ اگے مچھلی ہے پیچھے سنسار ہے مچھلی آ رہی ہے یا علی ادری کریم یا علی ادری کریم یا علی ادری کریم بھائی جان نیزہ جا کے سنسار نوں لگا ہے مچھلی نے قصیدہ پڑھنا شروع کیتا ہے یہودی فوراً قدمہ تے ہاتھ لا کے آتا ہے میں کلمہ پڑھا واہ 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 مدد کر دی سبحان اللہ امیر مختار کمینے دے دربار شاہ اللہ عبید اللہ بن زیاد دے دربار شاہ ایک کمینہ ویکھ کے اندر ہے میں تینوں قتل کرا دینا ہے آج تیری زندگی دا آخری دے مختار دے پاسے